لکھا پیر پیری نو لگ دے کوئی جڑ جاندے کچے تے جڑے پکے ہون محمد بخشا او بھی کھاندے وٹے تے آپ نے پکیا نمازیاں نو مخاطب کر کے آکھیا کہ اپنی نمازاں تے تسی بھی مان نہ کرو کیونکہ لکا پیر پیری نو لگ دے کوئی جھڑ جاندے کچے تے جڑے پکے ہون محمد بخشا او بھی کھاندے وٹے یار کے ماہ رمضان مبارک دیا آمد ہے لمحے نمازی آگئے نے خوش آمدید آکھیا جائے اولا دا ویلکم کیتا جائے اہلی کے اولا نتانا ماریا جائے اپنیا نمازات بڑا ناز کیتا جائے لا لا بلیا جے کوئی آگیا تے اللہ دی بارگاہ میں دعا کرنا کہ اللہ تیرا ہی بندہ ہے آگیا تیری بارگاہ دے اندر انہیں نو پکا نمازی بڑھا دے گا یا اللہ تیری بارگاہ میں جا گیا ہے انہیں نو پکا سجدہ کرن والا بڑھا دے گا یار دعا کرنا تانا نہ مار اور جنہاں نو تانے مارے جاتے رہے کہ کدیوں نیکی کر بھی لین لوگیا دلے بڑا نیک بڑیا پھر دے کدیوں نماز پڑھ بھی لین تے لوگیا دلے بڑا نمازی بڑیا پھر دے انہاں نو جدو تانے لوگی مار دینے اور عبادت تو دور ہو جانے لے تے ایتھے بھی لوگی کشمیر بولیا آپ نے فرمایا جنہاں نو تانے مارے جا رہے ہیں اور انہاں تانیاں نو سن سن کے لوگ نمازہ تو دور ہو جانے لے نیکیاں تے دور ہو جانے لے آپ فرمانے نے مٹھا میوہ بیری دیوے تے پھر بھی وٹے کھاوے صبر پیری دا ویک محمد بخشا تا پھر بھی نیکیاں کر دی جائے آپ فرماتے نے کہ وٹے بھی کھا رہی ہے پھر بھی مٹھا پل دے رہی ہے سجڑا ذرا توجہ کرنا روبی کشمیر سمجھانا چاہتے ہیں کہ لوگ تانے مارن تے نمازہ پڑھنیاں نہ چھڑو لوگ تانے مارن نیکیاں کرنیاں نہ چھڑو کیونکہ میری نو پھل مٹھا لگ دے لوگی پھر بھی وٹے مار کے پھل توڑ دے لے روبی کشمیر فرما دینے یار ویک نہ میری دا صبر کہ کدی پیری بھی آکے کہ جڑیا ہونتے وٹے مار لینے آن دے ذرا اگلا سیزن میں بھی پھل نہیں ہو دینا لالا فرما دینے جدو اگلا سیزن آن دے پھر میری اپنے ہوتے لکھا بیر سجا لیندی ہے فرمایا تو اڈا کم ہے وٹے مارنا میرا کم ہے مٹھا پھل دینا اسے وجہ لال روبی کشمیر فرما دینے لوگوں یہ لوگ تانا بھی مارن سے سن لو کرتے جاؤ رب دے عبادت قیام بھی کرو رکو بھی کرو سجود بھی کرو آ جاؤ رب دی بارگاہ دے اندر آ جاؤ اللہ دی بارگاہ دے اندر وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا فرمایا یا جو یہ رب دے گھر میں کسی بندے دی ملکیت نہیں ہے کسی چودھری دی ملکیت نہیں ہے کسی نواب دی ملکیت نہیں ہے اور کسی سرمایہ دار دی ملکیت نہیں ہے تو میرے رب دا گھر ہے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا بندے آیا جا ایت تیرے رب دا گھر ہے اس رب دے گھر وچ سجدہ تو کر لے ہو سکتا ہے میرا اللہ اسے سجدے دی برکت نال تیریاں پچھلیاں ساریاں معاف فرما دے